ابشوایا شان تکلے آکا پوچھدے بلال کیڑے عمل کر رہا بلال پوچھدے کی ہویا ہے میں ترجمہ کر رہا ابشوایا شان تکلے ڈولیا نہیں ایمان تکلے کعبے اُتے اذان تکلے آکا پوچھدے جنت دے اندر آکا پوچھدے جنت دے اندر چلدا کون ہے اور چلدا اے زمین اُتے جنتاں دے وچ شور پیا آقا پوچھدے نے کیڑا عمل کر رہے مفتی صاحب حضرت بلال جواب دین جاندے نے وضو کر کے دو رکعت پڑھ دا وضو کر کے دو رکعت پڑھ دا نال اللہ اللہ کر دا پاک نبی تے درود پڑھ دا سونے نبی تے درود پڑھ دا آقا پوچھدی جنت دی اللہ چلدا کون ہے اور پیا چلدا اے زمین اُتے جنتاں دے وچ شور پیا بلال نے مار تے کھا لئیے بولو محبت مصطفیٰ چھڈی بولو چھڈی آخری گل کرا ساری دنیا جاندی ہے جائے مل کے بولو آمینہ دا لال سارے بول چھوڑو یار آمینہ دا لال جڑے قدر کر دیں اے ملتان دے علاقے جے علاقہ ہے توحید پورا اللہ نے مینوں گل یاد کرائی ایک نوجوان دی نا شادی ہوئی برات گئی تے کڑی نوں کہے جا کے دسیا او قاری خالص صاحب دی گل دی میں تھوڑی اگے ٹورا کہ جڑا دولہا نا او دے منہ تے وے داڑھی بولو داڑھی داڑھی منہ تے ہوندی ہور کی ہوندا بول دے کیوں جی بھا جی کیوں جی منہ تے بار حضرت منہ داڑھی داڑھی کڑی آندی ہے کوئی گل نہیں کڑی آندی ہے ابا میں تینوں کیا سی کہ منڈے تے منہ تے داڑھی بول تے چھڑو بولو